بطن پاک دے اندر آیا تے مینوں اپنے کولوں بینی بینی خوشبواں دے حلے پہ آوندے نے اونچا کہہ دیو ہن میں حضور دا میلاد پڑھنے نالے جمعہ نالے سرور لو آئے جے کوئی تمنا ہے تے رکھو دل وچ تے منگو اندر دعا حضور دے میلاد دا صدقہ اللہ پوریاں کر دے ہیں اے حضور دا میلاد سن دیا کوئی منت بھی من لو رب وہ بھی پوری کر چھڑ دے ہیں کون پوری کر دے اچھی بولو کون پوری کر دے اللہ سارے دب کے بولو کون پوری کر دے اللہ کون پوری کر دے اسی منگ دے کدے کولوں اللہ کو ہیں اللہ کو منگنے ہیں کسی اور کو لیکن اللہ جدو دینا چاہتا ہے ادھر رخ اپنے بندیاں وال موڑ دے کدی امام علی الحق سرکار دا صدقہ کدی پیر مہر علی گولڑوی دا صدقہ ہے کدی جناب پیر ملک شاہ ولی دا صدقہ اللہ اکبر کدی داتا گنج بخش علی حجویری دا صدقہ کدی ٹوڈے دے تاجدار دا صدقہ اور کدی الحاج ابو داؤد محمد صادق دا صدقہ اور رب جی تو دینا چاہتا ہے کدی علی پور شریف دے تاجداراں دا صدقہ عطا فرماتا کدی سید نصیر الدین نصیر دا وہ جن ولی نے نا اللہ دے مقرب نے اللہ انہاں دے صدقے عطا فرماندا ہے بولے انہاں دے صدقے عطا فرماندا ہے اللہ تے حضور دی امی جان سیدہ طیبہ امینہ کائنات حضرت آمینہ صحابہ کو رضی اللہ تعالی آپ فرماندیاں نے کہ نور مصطفیٰ میرے بطن پاک دے اندر آیا تے منو اپنے کولوں بینی بینی خوشبو پیا ہے تے فرماندیاں نے جدوں منو خوشبو آئی تے محلے دی عورتاں بھی آن تے سارا سارا دن میرے کول ہی آ کے بہ رون ہے تے میں انہاں نوں آکھاں نہیں تانوں گھر کوئی کام کاج کوئی نہیں آندیاں نے آمینہ جیڑی خوشبو تیرے کولوں آوندی ہے نا اونچا کہہ سکتے ہو اور محبت نہ کہہ سکتے ہو ہیں جیڑی خوشبو سانو تیرے کولوں آوندی ہے نا دنیا جہان چینج دی خوشبو نہیں تائیوں تے ساڈا تیرے کولوں اٹھن نو جی نہیں کردا حضور دی امی جان سیدہ طیبہ آمینہ کائنات حضرت آمینہ رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے نور مصطفیٰ میرے بطن پاک دے اندر آیا مینوں بینی بینی خوشبو آ رہی ہے اور لوگوں حضور دی امی جانا دی پہلا مہینہ رات نو ستی ایک بزرگ ہے لمبا قد سفید داڑھی سفید بال سفید لباس جیڑا نور نلا نور میں پوچھیا بابا جی تسی کہاں میں تانوں نہیں جاندی تسی کہاں کہ بابا جی بول گیا میرے نی بیٹی آمینہ میں تیرا پاپا یادم تینوں مبارک دینا آیا وا تو نبیاں دے سلطان دی ماں بہن والی حضرت آمینہ فرماؤندیاں نے آ فرماؤندیاں نے مینوں انبیاء دیاں زیارتاں ہوندیاں رہیاں نالے مبارکاں ملدیاں رہیاں آ فرماندیاں نے دوسرا ماہ بھی گزر گیا زیارتاں جاری رہیاں پھر کی ہویا ایک ایسی سمجھی گھڑی آ گئی حضرت آمینہ دیا نے میرے مالک جناب عبداللہ بن عبد المطلب کا وصال ہو گیا آپ پردہ فرما گئے فرماؤندیاں نے ہو گئی دن دوپہر شام رات کلیاں گزار دی گئی مکے دیا عورتیں آ جاون آ کے مینوں میرے غم وچ شامل ہون میرا دل بہلان سارا سارا دن میرے کو چوتھا مہینہ
آ گیا سہیلیاں سارا سارا دن میرے کو بہر عورتیں جڑیاں ہوندیاں سن وہ خوشبو سونگدیاں سن تو بڑا لطف انہاں جا کے گھر اپنے خامداں نال گل کیتی وہ گل مرداں چ پھیل گئی پورے مکے چ آمینہ بیوہ تے خوشبو لاندی گل ٹردی ٹردی حضرت عبد المطلب تک چلی گئی تو جناب عبد المطلب پریشانی دی عالم چ گھر آئی تو جدو گھر آئے آ کے اپنی رفیقہ حیات یعنی کہ حضور دی دادی جان انہوں نے گل کی کہ باہر اے چنگویاں ہو رہی نے تے اے تذکرے ہو رہے ہیں کہ آمینہ دا مالک کوئی نہیں آمنہ جڑی یہ خوشبو لگاندی سر دا سائیں کوئی نہیں تے پھر بھی خوشبو لگاندی حضور دے دادا جان نے آکھیا اپنی رفیقہ جان حضور دی دادی جان کہ تسی جاؤ آمینہ دے حجرے دے اندر آمینہ نو آکھو مکے وچ چمگویاں پیاں ہوندیاں نے نی آمینہ اے خوشبو کدھر نہ لایا کر تو حضور دی دادی جان اٹھی حضرت آمینہ دے حجرے دے اندر آ گئی تو جدو حجرے وچ آئیاں حضور دی دادی جان آندیاں نے جناب آمینہ مینو ویکھ کے اٹھ کے استقبال کیتا تے جدو آمینہ اٹھی اودے کولوں انج دی مینو خوشبو آئی ہے انج دی خوشبو کدی دنیا جہان وچوں آئی کوئی نہیں حضور دی دادی جانا دیا نے خوشبو دے ہلے پورے حجرے چو کمرے چو خوشبو دے ہلے پہ آتے نے دنیا والی حضور دی امی جان سجدہ طیبہ مینہ کائنات استقبال کیتا آخیا ماں جی بیٹھو حضور دی دادی جان بیٹھ گئی تو حضور دی دادی جانا دیا نے میں دائیں بائیں ویکھن لگ پئی کتنے اتر دی شیشی کتنے خوشبو پئی نظر آوے تو میں پھر آمنہ نال گل کرا لیکن مینوں پورے کمرے چ اتر نہیں نظر آیا یعنی کسے برتن چ کسے شیشی چ اتر نظر نہیں آیا پھر میں آکھیا آمینہ مکے وچ چمگویاں پیاں ہوندیاں نے تیریاں سہیلیاں ہوندیاں نے تیرے کول تیرے کمرے جو خوشبو تیرے کولوں خوشبو آوندی ہے انہاں باہر جا کے تذکرے کیتے نے لوگ گلاں پہ کردے نے آمینہ دا مالک کوئی نہیں آمینہ خوشبو لگا رہی ہے ادھر لگا رہی ہے تو جناب آمینہ دی اکھاں چوں ہنسو آ گئے آندیاں نہیں اماں جی میں خوشبو تے کدی ادو بھی نہیں سی لائی جدو سر دا سائی موجود سی اماں جی ہون میں کیوں لانی ہے اماں جی مینوں سمجھ نہیں آ رہی میرے کپڑے چ خوشبو میرے لباس میں خوشبو دوپٹے چ خوشبو اماں جی میں جڑے کپڑے دھو کے رکھنی وہ دھپ جاندے نے پر وچوں خوشبو نہیں مکدیاں انہاں چ خوشبو رہندیاں نے ماں جی لباس تو لباس رہ گیا مینو میرے جسم چوں بھی بڑی پینی خوشبو آندی رہی حضرت آمینہ جدو تذکرہ کیتا نا جناب حضور دی دادی جان لکھاں سلام ہون حضور دی دادی جان لکھاں رحمتاں ہون نبی رحمت دا صدقہ حضور دی دادی جان لکھاں برکتاں اوے کروڑاں بے حساب رحمتاں تے بے حساب برکتاں اوے ہون حضور دے دادا جان تے حضور دی دادی تے حضور دے ابا جی تے حضور دی اماں جی دے مسارے فرنوار
اج تو دعا منگتے ہو وچ منگیا کرو بڑی برکت جے ویکھیا جے تواڈے کام آپ ہی سول رہے ہو جان حضور دی دادی جان نے حضرت آمینہ دا ہاتھ پکڑیا بس میں سمیٹن لگا توجہ دی آ جائے ہاتھ پکڑیا تے پکڑ کے نالے چومیا نہ انج نہیں عقیدت نال نالے ہاتھ چومیا نالے سونگیا تے سونگ کی آندیاں نے نیامنا واقعی نیامنا واقعی نیامنا واقعی تیرے ہتھاں چوں وی پینی خوشبو پئی ہوندی جناب حضور دی دادی جان پھر کی آندیاں نے بیٹی آمینہ اے خوشبو پیا دس دیاں نے